قسم میں اونچا مقام سرا دا بہت بلند ہے کہ عرش رب دی قسم میں اونچا ہے قبلہ اول دا شان اعلیٰ جناب بیت الحرم میں اونچا اے میں منے نا خدا دی کرسی خدا دا لوح و قلم میں اونچا مگر مدینے دے سب ساوے روضے دی سب تو کلی کنال ود ہے خدا دی ساری خدائی تو میرے نبی دا حسن و جمال ود ہے نبی دی سنگت دے نال کونے جو ہم سری دا خیال رکھ دے فلک نبوت دے چندر تارے تے کون پہنچن دی بھال رکھ دے نبی دے گلشن دا ہنچا ہنچا کمال یوسف کمال رکھ دے جناب صدیق تا بلند دے غریب شاعر اے خیال رکھ دے خدا دی جنت دے سارے ہورے تو سیدہ ہکو بلال ودے خدا دی ساری خدای تو میرے نبی دا حسن و جمال ودے نبی دے گھر دی نماز وکھری نبی دے گھر دا قرآن وکھرا نبی دے گھر دا قیام قامہ رکوع تے سجدے دا شان وکھرا انوکھی اصغر دی شیر خاری تے لال اکبر جوان وکھرا جناب قاسم دے ہار وکھرے ملہ دا زور ایمان وکھرا پلید دشمن دے لکھ مقابل او ہک 72 دے نال ودے خدا دی ساری خدای تو میرے نبی دا حسن و کتاب ایجی جناب سرور دی جے کو ام الکتاب آہدن زبان ایجی میرے نبی دی خدا دا جے کو خطاب آہدن رسول ایجا رسول جے کو تمام اپنا نواب آہدن سخن دے سراف سن تخیل دے لال ایجے جناب آہدن وطن دے شاعر عظیم سنین مگر ای انصر دا خیال ود دے خدا دی ساری خدای تو میرے نبی دا حسن و جمال ود دے